آکھ دے نبی علیہ السلام جدوں میرے گھر دے اندر ہوندے میں دیکھ دی آپ علیہ السلام جدوں فجر دی اذان سن لیندے قال النبی صلی اللہ علیہ وسلم یصلی رکعتین خفیفتین میں نبی علیہ السلام ویندی کہ آپ فجر دیاں 2 رکعتاں پڑھ دے 2 رکعتاں مختصر پڑھ ہلکیاں پڑھ دے بلکہ صحیح البخاری دے اندر نبی علیہ السلام فجر دیاں اینیاں ہلکیاں رکعتاں پڑھ دے کہ سیدہ عائشہ رضی اللہ عنہ فرماندیاں نے سانو خطرہ لائق ہو جاندہ کہ نبی صلی اللہ علیہ وسلم نے تسبیحاں پوریاں پڑھیاں بھی نے کہ نہیں آپ صلی اللہ علیہ وسلم پہلی رکعت دے اندر سورۃ الکافرون پڑھ دے تے دوسری رکعت دے اندر سورۃ الاخلاص پڑھ دے اے فجر دیاں سنتا نبی صلی اللہ علیہ وسلم انہا سورتہ دے نال پڑھ دے اللہ اکبر اللہ اور سیدہ حفصہ رضی اللہ عنہ فرما دیا نے قال النبی صلی اللہ علیہ وسلم یصلی رکعتین خفیفتین آپ فجر دیاں ہلکیاں 2 رکعتاں پڑھ دے